نبی علیہ السلام دا دنیا نتلے تمام انبیاء اللہ رب العزت زان طرف دوغتی و پادشوی دنیا نتلے سوا دے عیسیٰ علیہ السلام نا عیسیٰ علیہ السلام اللہ روح جد کرے دے جو اندے او قرب قیامت شرازی با او باب اللد کی با دجال قتلی کم دے چوس اسرائیل دی یہودیات دا قیامت دا نخو دا نخو دا یہود ختمی دل او منگا بیاوی قیامت خلر دے قیامت خلر دے قیامت دا نشانات رکھ کارشوی خواه نو دغل تبا دغل دجال قتلی جاز رکھ کر اسرائیل یہودو بدی جاز کی منگا دجال تختو عیسیٰ علیہ السلام بچ کو بچ بیٹھے اللہ وجنی تاسو بیار سے بچ کو